غلاموں کی معافی مانگ لو میں پھر بھی معاف کر چھوڑ میرے یار کا صدقہ میرے یار کا وسیلہ پا کے میرے کو معافی مانگ لو میں تو معاف کر دیا گا اولیدان ایمان میرے کریم آقا دے غلام رب کائنات نے فرمایا اللہ دا قرآن ہے اللہ فرماتا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا میرے کریم آقا دے غلاموں اللہ فرماتا ہے ایمان والے ہو کائنات والے ہو فرمایا جدو تسی کسی پریشانی وچ ہو جدو کوئی جرم کر بیٹھو جدو کوئی گناہ کر بیٹھو جدو ظلم کر بیٹھو اپنی جاناں تے زیادتی کر بیٹھو میرے والے کو مولا کی کریے رب کائنات نے فرمایا اے جگ والے میرے نبی تے بوئے تے آ کے میرے یار دا واسطہ پا دو جدو میرا یار اپنے کمرے معطر دے وچ اے تہاڈی سفارش کر دے گا اللہ فرماندا ہے ادھر میرا یار سفارش کرے گا وہ تو اللہ دی رحمت ہو جائے گی ایمان کا سفارش کرے گا وہ تو اللہ دی رحمت ہو جائے گی میرے کریم آقا دے غلاموں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ دے وچ ایک اعرابی آیا ایک بدوی غلام آیا آ کے جناب علی حضور تے صحابہ کو پوچھدا ہے رسول نبی سرکار کتھے نے رسول حضور سرکار کتھے نے جس وقت آ کے سوال کرتے پوچھدے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دے اکھاں وچوں آنسو آقا دے صحابہ نے فرمایا بیان والے غلام بدنی غلام حضور کے 3 دن ہو گئے دنیا تو تشریف لے گئے میرے کریم آقا دنیا تو تشریف لے گئے وہ جڑا بدنی غلام ہے اے رون لگ دیا چیخا مارن لگ دیا وہ کہندا سونیا اے حضور دے صحابہ میں ایویں نہیں آستے سنیا کہ جڑا بھی تسی گناہ کر لو جڑی بھی خطا کر لو جڑا بھی جرم کر لو میرے یار تے بوئے تے آ جاؤ میں تانوں معاف کر دیاں گا اللہ اکبر اے کہندا مینوں اپنے محبوب دا روزہ تے رکھاؤ مینوں اپنے یار دا دروازہ تے رکھاؤ جدو حضور تے روزے مبارک تے لے گئے نے اللہ اکبر میرے کریم آقا دیا غلام او حضور دا سیافی روکی کی کہندے کھلے بوئے